عید الاضحیٰ دے دوجے دیہاڑ وی دعوتاں دا سلسلہ جاری اے۔ خواتین نے کچن دا محاذ سنبھال لیا اے۔ کدھرے بکرے دی کڑاہی دی خوشبو ماحول نوں مہکا رہی اے تے کتے بیف بریانی نال اہل خانہ تے مہمان لطف اندوز ہو رہے نیں۔ تفصیلات دس رہیاں نیں عائشہ خان۔ عید الاضحیٰ دا پہلا دیہاڑ تے قربانی تے گوشت ونڈن وچ لنگھیا، پر دوجے دیہاڑ خاندان اکٹھے ہو کے خوشیاں منا رہے نیں۔ بچے اپنی پسندیدہ کھانیاں دی فرمائشاں کر رہے نیں تے عورتاں نے آپ تیار ہون دے نال نال کچن دا محاذ سنبھال لیا اے۔ صبح توں باورچی خانے وچ مہماناں دی تواضع لئی چٹپٹے تے مزے مزے دے پکوان تیار کیتے جا رہے نیں۔ فرمائشوں میں میں نے بنایا ہے مٹن کڑھائی اور بیف پلاؤ بنایا ہے، شیر خورما بنایا ہے۔ باربیکیو کا سلسلہ جو ہے وہ رات میں سٹارٹ ہوگا۔ بیف بریانی، بکرے دی کڑاہی، کباب تے دوجے لذیذ کھانیاں نال مٹھیاں سوئیاں وی دسترخوان دی زینت بنیاں ہوئیاں نیں۔ اہل خانہ مل بیٹھ کے کھانے نال لطف اندوز ہو رہے نیں تے عید دیاں خوشیاں ونڈ رہے نیں۔ قربانی ہوتی ہے صبح، پھر میں بیگم کو ریکویسٹ کرتے ہیں تو بھائی آج کے دن جو ہے نا، اب اچھے اچھے کھانے بنا کے دو، کیوں سال کے بعد سے، ایک سال میں تو ایک دفعہ کھانا بناتی ہے، تو پھر کک ہی بناتے ہیں۔ تو میں ان کی مہربانی، انہوں نے اچھے اچھے کھانے بنائے۔ مما سے فرمائشیں کیں کہ مزے مزے کے کھانے بنائیں اور ہمیں کھانے کھلائیں۔ رات کو کزنس آ جائیں گے جیسے کہ، تو پھر باربیکیو کے سینز آن ہیں۔ میری امی نے میرے پسندیدہ کے کھانے بنائے ہیں اور کیا نام ہے، رات کو کزنس آئیں گے، باربیکیو کریں گے۔ گھراں وچ ایہہ رونقاں، محبتاں تے یادگار لمحات نوں سب انجوائے کر رہے نیں۔ عائشہ خان، چوپال، کراچی۔